یہ جڑا ظلم ہے نہ پایا دسواں تاریخ جنگ کدی ہویا نہ بندہ مریا نہ فائرنگ ہوئی نہ اگ لگی گڈی نو صرف روڈ تے کیوں آئے تو گستاخ رسول نو چھوڑ تے روڈ تے بھی مسلمان نہیں آ سکتے جی آوے تو پھر یہ سزا ہے اتنی سزا کدی سنی ہے 4700 تے جناب 37 سال ساڑے بندے نو سزا سنائی اور پورا میرا خاندان وچ پورا خاندان بڑا بھائی بھتیجے بانجے مامے وہ میرا ماما جی انہوں نے 90 سال تو زیادہ عمر ہے ہاں جی انہوں بھی سزا سنا چچا زاد وہ بھانجے سارے مامو زاد چچا زاد سارے کیوں تاکہ بھئی یہ باز آ جائے حضور کی عزت پر باتیں کرنے سے یہ توبہ کر جائے کبھی نہیں بس ہو گئی ہوں تو میرا پورا خاندان اندر انہوں نے جائیداداں ضبط 2.5 لاکھ روپے جرمانہ منقولہ غیر منقولہ سب جرم کی ہے حضور کی عزت پر بات کیوں کرتے تسی دسو میں ویل چیئر تے بیٹھ کے کی جرم ہو سکتا تسی مڑ کے ساڈے خلاف گئے گلاں کرنے ہو کدی سوچی یہ گل کہ حضور دے سامنے ایک دن عدالت لگنی اٹھو اے نہ ہوئے وقت گزر جاوے ہندوستان دے مسلمانوں دی شہریت انہاں ختم کر چھڈی کہ مت سوچنا کہ اسی باہر نہ نکلے تے بچ جانا ہے نہ یہ گلاں ختم کر دیو جڑے سکھاں نال اتنا پیار کر رہے ہیں تواڈے نال اتنی نفرت ہے انہاں نو اور جینا انہاں تواڈے واسطے محال کر دیتا غریب آدمی ایویں خودکشیاں کر رہے بل نہیں دے سکنا اے تسی 4 مہینے اور گزرن تو دیو او بہتر ہے جلدی جلدی اس ظلم دے خلاف اٹھو ہاں جی ہاں اس ظلم دے خلاف اٹھو اور حضور دے دین نال کھڑے ہو جاؤ اج پورا ہندوستان 42 کروڑ مسلمان انہاں دا نام اتنے جائیداد اپنی رہی جدا دل کرے ہندو سکھ انہاں دی جائیداد تے قبضہ کر لو پلازیاں تے قبضہ کر رہے گڈیاں تے انہاں جدو شریعت ہی مک گئی انہاں کہا یا ہندو رہو یا نکل جاؤ 80 لاکھ مسلمان کشمیر وچ وہ بچی ایک بچی خط لکھیا محمد بن قاسم آ گیا لکھاں بچیاں خط لکھیا آؤ ساڈا کی بن گیا ریپ ہو رہا ہے کسی نے کدی چوں بھی کیتی اتنے آج موقع ہے اٹھو جب امام حسین فرماندے سن ظلم کے خلاف جلدی اٹھو جب دیر نہ اٹھو گے تو بہت نقصان ہو جائے گا کرنجی ہونا جو کچھ ہوتے ہو رہا ہے 22 جنوری میں ایک انہاں فلم بنا رہے ہیں بڑا دیتی نے بلکہ 24 نو فلم چلانی جہدے وچ کوئی گل نہیں اسلام دے خلاف چھڈی علماء دے خلاف نعت خانہ دے خلاف ہاں جی تے او دے وچ زندگی تماشے دے نام تے ایک فلم بنائی پھر ناموس رسالت جو بھی انہاں دا حرکتاں ہیں او دے پیچھے ہور آ رہی ہیں 4 فلماں تے او دے خلاف تے دوسرا ہے سزاواں دے خلاف 22 جنوری اساں زور تو بعد دادا صاحب تو لے کے تے اسمبلی ہال تک جلوس رکھیا اور لاہور باقی پورے ملک وچ ہونا ہے ہاں جی اس زندگی نو تساں کی کرنا ہے جڑا حضور دی ناموس تو بغیر زندگی ہو ہاں کن فیکون دے نام تے ڈرامہ بنیا دسو کن فیکون دے نام یہ تہاڈا بنیاداں نو پی گئے تے خود بھی آؤ تے اتنے پتہ لگے کہ بھائی بس پاکستان صرف حضور دے نام تے رہنا ہے اتنے صرف حضور دا سکہ چلنا ہے صرف اتنے دین چلنا ہے دین دے خلاف اسی ایک لفظ بھی برداشت نہیں کرتے اسی اپنی جاناں دے سکنے اسی انہاں نو کی جے صحابہ دے ٹکڑے ہو گئے تے تہاڈی جتے صحابہ تے گھوڑے دے نک جڑی مٹی بڑی عمر بن عبدالعزیز جنہ دے دور عمر واپس آیا عبداللہ بن مبارک کہندے نو امیر معاویہ دے نک تے گھوڑے دے مٹی جڑی نا وہ بھی عمر بن عبدالعزیز نال افضل ہے انہاں دے دور عمر واپس آ گئے تے یار انہاں دے ٹکڑے ہو گئے تے تسی میں کیڑے حیثیت رکھنے انہاں دے بچے شہید ہو گئے تسی تواڈے میرے بچے بہت قیمتی ہیں اس واسطے وہ تو 22 بروز بدھ ہاں زور دی نماز داتا صاحب پڑھو باقی جی تسی جتنے آؤ نا تسی یار ایک بندہ 100 نو بھی دعوت دے نا تو کتنے گل جلی جانی تسی چاہتے ہو کہ پاکستان پھر لادینیت آ جائے قرآن دے نام تے ڈرامے بنا کے فلماں بنائیاں جان تسی چاہتے ہو کہ علماء نو دے وچ گالاں کڈیاں جان نعت خانہ نو غلط ثابت کیتا جائے کہ اے جے ہوندے نے اے جے ہوندے نے اے جے ہوندے نے انج کر دین انج کر دین اسی تو کدی تقوی دے دعوے ہی نہیں کیتے کیوں جی سانو اتنا پتہ ضرور ہے کہ قیامت والے دن حضور ہی آن کے تو گل بننی